مولا آ شبیرہ میں کتے ساڑھے گھر مولا کیا میں اتھے بانا اتھے رانا انی آباد کرنا میرے رقبے دی لوڑے مولا کائنات تیری اممہ کا حق مار نہیں مولا ساری تیری ہے مولا اتھے آجا ساری بستی تیرے انتظار اچھے مولا کچھ آگے پہ کچھ زیارت واسطے آرے شبیرہ میں میں نے رقبے دی لوڑے مولا اے رقبہ جڑا تسی پیاس دے ہو نا ساڑھے بزرگا کوشش کیتی ہے آباد کرن دی انہاں کسی نبی نوا کیا بیار کھلو ساڑھے بول اسی حال پہنے آنے سانو حال پان تو پہلے ڈر لگ رہے تو بول اس سے شہد نہ لگے اس نبی کو اسم اعظم پڑیا ہائی کہ انہاں حال چھکے آن مولا چار حلہ دے بعد جدو چار حلہ دے بعد او پچھا ہٹے آن جو انہاں بیٹھے آئی کھلو تازہ رات پہ نکل دیا کھلے کسے مظلوم کا ایج لگتے لوے مولا اے نبیاں تو آباد نہیں ہوئی اس نبیہ کیا جیڑی ہے آباد ترسی زمین جیسے کیتی ان پانی نہیں ان خون لاوڑا پوسی ان مادمی دعوت دیا دینا گردن تو کپڑا ہٹا کے آدھا اپنی گردن دا دیسا غازی دے تازمہ دا دیسا اکبر دے سینے دا دیسا قاسم دے ٹکڑیاں دا دیسا ان شیعہ منگا دی ہائنہ